دیوسته میڈیا پام نگرانچیک ممبر پارلمنٹ لداخ جمیان سرنگ نمگل इस कोविड के महामारी जो सेकंड वेव जो चल रहा है उसमें मैं पूरे मेरा जो लद्दाख पार्लियामेंट्री कॉन्स्टिट्यूएंसी है हर जगह मेरा नज़र हमेशा रहता है और सभी इलाके के जो कंसर्न मेडिकल ऑफिसर है कंसर्न मजिस्ट्रेट ऑफ मेरा कोशिश ये है कि मैं खुद फिजिकली जाके इसके इंतजामिया की ओर से एडमिनिस्ट्रेशन की ओर से क्या क्या अरेंजमेंट है और हमें कहाँ तक आगे तैयारी करना पड़ेगा मैं उसके खुद एक जायजा लेने की मैं कोशिश कर रहा हूँ करूँगा। सबसे पहले तो मैं कारगिल के लोगों को धन्यवाद देना चाहूँगा एडमिनिस्ट्रेशन को पूरा कोऑपरेट करके इस लॉकडाउन को जो सभी लोगों ने एक्सेप्ट किया और मुझे खुशी हुआ इतने स्पीड में जो एडमिनिस्ट्रेशन काम कर रहा है सभी इक्विपमेंट्स चाहे बेड हो वो सब कुछ आ चुके हैं लोगों को हम आसन दे सकते हैं। आने वाले 7 दिन में कारगिल में जो है एक 250 बेड जो है तैयार हो जाएगा। हम सब दुआ करेंगे सिचुएशन बहुत खराब ना हो, हो भी जाता तो उस चीज के लिए हम सब तैयार है। Jazari Media Bulletin Report Nazım Sel Adaksan Uksuma Kesin Gepkenin Yesin Diyanok Elena Argana Nişsum Najvi Yankargil Nasum Çusop Getresetin Yangmende Argana Gapçuna Trukfani Çöti Vesin Diyanok Elena Argana Nasum Çusop Dün Yankargil Naçurgu Dresetin Kulektük Yas Lada Sianok Snoçigna Gapgana Nişşüjbi Nasum Yesin Diyanok Elena Snoçig Nasum Gya Yankargil Nangipgana Nişşüjbi Nasum Dresetin Sisi Kargil Feroz Ahmet Khanis Ambulans Rgat Dona Critical Care Ambulans Çikçik Miman Sunemi Eki Vakıf Basit District Hospital Lertatin Diyaslar Deluxe C Executive Counselor Mahmut Ali Çandan Dona Deputy Commissioner Kargil Sanjik Sütkan İlmin COVID-19 Nadgan Pivasla Natponi İsteste Yan Rospon Saksana Yan Ogijak Sedin Çot Çüksin Deset Diyaslar Gral Sir Sağskor Lazerin Çik CC Kargil सात इको एम्बुलेंस हैं और दो मेडिकल केयर एम्बुलेंस जो हम डिस्ट्रिक्ट हॉस्पिटल और हमारे बाकी पेरेफ्रीज में कोई जो कोई हॉस्पिटल है और उनको हम दे रहे हैं ताकि अरेंजमेंट के लिहाज से चाहे हमारा डिस्ट्रिक्ट लेवल पे हो चाहे हमारा सीएससी लेवल पे हो पीएचसी लेवल पे हो इवन हमारा सर्वेलेंस टीम वगैरह फुली एक्टिवेट है वो आपके हर जगह सर्वेलेंस जो है हमारा सही हो रहा है ना हमारा सर्वेलेंस सही होगा ना जल्दी हम केसेस को डिटेक्ट कर सकते हैं और आगे बढ़ने से इसको रोक भी सकते हैं कि जब तक पब्लिक का कोऑपरेशन नहीं होगा हम इसको कामयाब नहीं बना सकते हैं। और चूंकि काफ़ी दिनों से यहाँ पर लॉकडाउन चल रहा है और लॉकडाउन जो है आप पब्लिक जो है फुली इसको सपोर्ट कर रही है जिसके लिए हम पूरे पब्लिक का जो है अप्रिशिएट करते हैं। लॉकडाउन की वजह से काफ़ी लोगों को मुश्किल हैं लेकिन जान से बढ़कर क्योंकि कोई चीज़ नहीं है हमारे डीएम साहब ने काफ़ी रेगुलेशन दिया है आपका जो खासकर कंस्ट्रक्शन एक्टिविटीज़ हैं और कंस्ट्रक्शन मटीरियल्स के मूवमेंट और नेक्स्ट वीक जो होगा उससे पहले हमारे मजिस्ट्रेट साहब जो है वो रिव्यू Bilen sırgat bu zilli kepeksin bacatyonuna lakı gagal rin çarık olsun. Yan kritikal ke ambulans bu CSR tahat NHIDCL companies kargili mimar sürümüne tansindirin. Hukumat izlerin ki daksan sapar gel kaun dona merkezi yoktuk dülkan ila kaun la COVID vaksini doz karur nişuna la kardun çunar get fırçıksın. Merkezi deluksi vazaret izlerin ki riyasat sağna merkezi zeri intizam ila kaunan daksan نریت لوک سین تنسن خاندانی دلوکسی وزارت زرین کې غل وی جغمت چی یانو مند الله چوک سن استون چون یس پسن کلی میوسن لا کووی چی وکسین تو سین مرکزی وزیر نیتن گډکری زرین کې کووی چی وکسین رو سپان سقن نظم سے یان کمپنی سامد اسمن پرچوای تومینا لایسنس تن مرغوش سین کیمیکلز دنا لوت رچوچا سای وزیر مملکت دنا یونیورسٹی وائس چانسلر سخن یمبو ورچوال پروگرام چیانوک سمزون گون چوینچک جناب گرد کری زر وسن کی ویکسین رو چوائی سیس پو نینس چین چیوتین یان فانکان ساگا چات پلاس کی دیوان چیوتین یان رگل کا کچیانوک مرکن دونا مرکزی یو تبدیل نیوت کن زیلا کچیانوک سوما کی سن بینگی نیوتین ردلوکسی وزارت زرین کی فانکان ساگا چات پول لگین اسکی تین چیوتین ارگل بی جغم چیانوک مندار لاک سوم نستون نیچیش بین ارگو بسن تلینات پانسر تک سنسین وزارت زرین کی گستی دیانوک سمن تھونڈول نیوت کنینات پونر سیس پو مندا لاکھ سم چ سوک میسنا ستون نشور سز دروک بسن تھلیتین یانگل بی جال لوکولر گستی دیانوک سما کیس لاکھ میسنا ستون
مشتم نردن بسن تلی اون سینی انجام چی انو کمین داستان جوی نه اگر بگن این شر سرگوی سرخ نسون سین دونیم بور یستی دانو گرگل کن سفر سیس پو من در لاک نیست نه ستون نیشو جوی نه ستون بسن تلی سون سین یا ای سی ام آر پانیز دارین که دخسن سپا من در کروڑ سم چو سرخ نیست نه باق چیگا جست بسن زیلا کرگیل انو گنیل بچن سغا پردان منتری غریب کلیان انا یوجنا سکیم نظم سی فین ابراسنس گوزی تاویتین کل امبرس میتریک تن نیشو سوم نباق چی که یعن فی میتریک تن نیشو سق نیست نباق چی تیک پوزگستان سین گاولا لگدونی وقت لا مای نا جونی زی راشن اندرین نچی نامنگار نگران چی حاجی انای دلی تحصیل سپلای آفیسر از زربسون پی ایچ ایچ دونا ای ای وای کتگری انو گیوت کن منده استون نیشوش بینار گیت نا نیبگیانا چوغا دی مفت راشن پو فرد چون چی گیوتین غریب کلیان انا یوجنا دین دی سکیمی تا هر بولمین اس غریب اونلا گا سوی لوغا ای وای پی ایج ایس کار یوت خوان بولمین سکیم جی فیزوک مفوز اشار مچی از ودی کوئی پی خوصان سے دی سکیمی تا هر کل نچا آدی کا دی چک سٹا دو مینی نچا کون اس تے تونز ریو جو دی آنو نچا آن سات کلو دو مینی آنو چاول تونز ریو جو پار ہے نچا آن سات کلو کون اس تے بطو تونز ریو دو کلو آر سولا نچا آن پی تونز ریو دی بولمین اس نچا ریلیس آن بسین جو میل لگی مائی گیران نفلا نچا شروع بسین جو بزرگ بسین جی سنتر گامی کا دیو دول انسے ہو لاغ مانا گامی آن دی سکی پوٹو لنسے جیا گوندے سی پھتو ڈیٹ سپا نچا ایک ہزار تیرہ ہزار کونٹر باتو نچا بڑی غریب اللہ تاں سین جو باقی 390 کونٹر نچا پھتا سین باقی لوس خان سا نچا بیوخ پا شخص مو کون نچا نمی ان لتاں لیکن دسا کوئیٹ کی وجہ سے میون لاک ڈاؤن چھانا سٹوری کام یمو ان بینیفیشری ان جو اے او این پی ایچ ایس ڈسٹرکٹ پہ کاتی 88215 ہے جو کاش سے 6175 کونٹر نچا باتو تاں سین 2647 کونٹر نچا پھتا سین جو گورنمنٹ میڈیکل کالج سری نگر پروفیسر آف میڈیسن ڈاکٹر ہردیپ سنگھ زرین کی کووڈ سر سیل جب پور لے گنا سرسر چن یوتین دیو نت بیر یوت کھنے میں چی کنا یان چگا لے گنا شوخ مون ہم بو بیر کھنے یوتین کوز دین نت پو بیر یوت کھنے میں وان سن لا سنگ ستا تان چگ زر وسن کی دین نت پو اثر چان ہم بو ہیلپ لائن انسٹولیکا ڈاکٹر صاحب نے تھوک سے گرپس لین میں یون چسین یان رائے زنجو سن نہ ہم بو مدک پر لخصو دک پو تمین فلوکسن بار وشسن زر زر وسن وزیر اعظم نریندر مودی تلوکس بچس کنٹینمنٹ زون ارتفا بچس یا میمان سن لا گنگا زستے کا دونا صحیح شس پوفرت چکچس چوکسن کووڈ 19 لو پر لا ہتھیار نہ چوکسن زری زرین کونسن گوندا پروما چگر گل کھون دونا زلی فیل افیسر نیم بو نت کو نازرات پے پیمنگ نہ دونا کوئی شیسن اسکول سنتم پروگرام پو واسومین یان کون سراس تو پسن کونسمن تھن چوکس کپچن چلا اون سب سخت سے جب کھانے میں مانگ سنے لوگ پڑھ لگ کر روائی بچے سے سکور لسن ضرور سومین کونس فرونسی یولو نیانوک نت پوس کے چس یار دلوک سی گرال سر مچس پو نازرات پہ تمہیں نا زلے آفیسر انلا میں مانگ سننا سن یمبو سن سے تھک سے کون یمبو لکتوت بسے لسن بایت پکا انتانسین کون ضرور سن کی پرائم منسٹر کیر سی مینگ نا ان کھانے فرنس پو کولین چیک ضلع انوک آکسیجن پلانٹس چوچا سیلا سن سب ڈول این چیک یوتین یا دیون اسکولا ضلع تلوکسی مرکز سن چوائت پکا انتان سومین مہاتما گاندھی قومی دہی روزگار گارنٹی ایکٹ ایم جی نریگا فلون سی یولون انوک ارگیلا لسکا چیز استی کا گن لبین چوتین یولمی سغا رنسوسی سکتون لا لمر چوچا سی یوروپا کخچن رسپانسر چوائت پیمینا دیلا سن پرچو پچات آکاشوانی لی لوگ اب چو گاؤں گیا چاہت پی تو اس پہ کہاں اچھے نمائندہ زرین کی ایم جی نریگا نظم سے رن لوگ سب سے ان کھانے لس نگی شور سب دنیا نا سید سخت چوچہ سندون اندون لے یار گیس کیوں مجھ پی لس پسند رسیو تین میمان سنیس صرف جغمہ ارگی مزوری اتزا من ما سکیت ان لار چوکہ تاں مجھ پی مین سام موقع تو بچہ در زر بسن لے سبو پنچایت میمان سنیس لوس تون نیس نار چو دون لوس تون نیس نا چوکہ چوکسی چلوغ نیزتیان رو یون کھانے سکیت ان سغیان چو سی دونیکا چون ما تبچس یا ستون توق تبسی دونیکا نا فن کیلین مشاہد ریز رین کستان امزیس کولا درین کرگل لا یما ساتی تک پو ڈگری سیلشیس نیشور سقنیس یا گوند چان لا ڈگری سیلشیس رگو لے درین یما ڈگری سیلشیس چوز رگ یا گوند چان لا ڈگری سیلشیس سوم اشاری رگو تبس نوا سومن دنم بو آل انڈیا ریڈیو کرگل کنا خبران چامس اجازت شازوز یجو خدای فغرین